بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب رحمان دے مقدس قرآن دا 22واں پارا سورت دا نام سورہ احزاب، سپارے دا رکوع پہلا، سپارے دا ابتدائی مقام میر محمد دے رہنے والوں، جیڑا عنوان تساں میرے ذمے لگایا ہے، سیرت حضرت فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا۔ جی ایویں بولو گے تے مضمون بھی ایویں دا سنو گے جویں دا بولو گے، گوڈے چھڑ کے بیٹھو۔ مسجد دے اندر ابو داؤد شریف دی روایت ہے، ٹھول آ کے گوڈے پھڑ کے بہنا آپ نے سختی نہ منع فرمایا، چھڑ دیو ٹو۔ پتہ مینوں تسی بندے ڈاڈے ہو میر محمد دے، لیکن قرآن حدیث دا بھی بائی کوئی احترام، سنن دا طریقہ، کوئی سلیقہ ہونا چاہیے۔ اللہ دے گھر وچ اسی آئے ہاں اس واسطے کہ کچھ سن جائیے، کچھ سنا جائیے، عمل کر لئیے تے رب نجات دا سبب بنا دے وے۔ میں دیکھ رہا سا کہ حضرت الامیر ڈاکٹر ریاض الرحمان صاحب یزدانی عالمانہ، فاضلانہ، فلسفانہ گفتگو خطاب فرما رہے سن، اور ساتھی بے توجگی اور کوئی دھیان یا انہاں دی طرف رغبت اس طرح بیٹھے ہو کہ جویں کو بندہ نعوذ باللہ افسوس تے بیٹھا ہوندا ہے۔ کم از کم جس نبی دی حرمت واسطے ایک کانفرنس منعقد کیتی جے،
او دا نام پاک سن کے درود تے گج وج کے پڑھیا کرو. او لانتی شخص ہے جیڑا درود نہیں پڑھدا. محمد میرے نہ وعدہ کرو پہلے تقریر میں پھر کرانگا میں قرآن پڑھا تے سبحان اللہ کہو گے. آقا دا نام پاک میری زبان تے آئے تے درود پاک پڑھو گے. صحابی دا نا آئے رضی اللہ تعالی عنہ کہو گے. صحابیہ دا نا آئے رضی اللہ تعالی عنہا آکھو گے. اے بار بار تے نہیں مینوں کہنا پائے گا. اللہ تو انو اس گل تے پکیاں رکھے تے اللہ بولن دی توفیق عطا کر دے وے. اللہ اے جیڑا مضمون عنوان میرے ذمے لگایا گیا ہے اللہ تو اپنی رحمت دے نال اس زبان وچوں کوئی چند کلمات ایسے ادا کرن دی توفیق عطا کر دے کہ ربا جی دے نال او الفاظ جیڑا سنے جیڑا ادا کرنے والا ہے وہ ادا کرے. کوئی انہاں الفاظاں تے عمل کر لوے تے نجات دا سبب بن جائے. ربا تیرے اگے کوئی مشکل نہیں. تو دلانو پھیرن والا ہے. اللہ اج دی میری حاضری انہاں تمام احباب دی تشریف آوری نو شرف قبولیت نال نواز دے. جمعہ میں فیصل آباد پڑھایا. فوراً جمعے تو بعد شیر پنجاب ناظم اعلیٰ جمعیت اہل حدیث پاکستان دا منو فون پیغام پہنچیا کہ میر محمد تساں پہنچنا ہے ہر صورت. میں جس طرح بھی پہنچیا اللہ دے فضل و کرم دے نال تساں احباب دے سامنے موجود ہاں. میرے بھائی اے مضمون سیرت حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بڑا پیارا بڑا نرالا اور پر اثر عنوان ہے. ہمتن سراپا گوش بن کے مکمل یکجہتی کامل انہماک مکمل استغراق. اور توجہ دے نال میری زبان تو نکلیا ہویا ایک ایک جملہ ایک ایک لفظ ایک ایک حرف انہاں نو ذہن نشین کر لیا جے. میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے حکم دیتا کہ میرے محبوب کم اٹھ کھلو فانذر لوکانو ڈرا دے جہنم تو وَرَبَّكَ فَكَبِّرْ اپنے رب دی بڑائی بیان کر دے. اللہ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے سرزمین مکہ تے 25 سال دا عرصہ گزاریا. بچپن بھی جوانی بھی. اس دوران ایک عورت جیدہ نام ہے سیدہ خدیجہ رضی اللہ تعالی
انہا مکے دیاں سب تو امیر ترین تاجرہ نے اللہ نے انہا مال و دولت عطا کیتا کہ جیڑے خیمے انہا دے لگائے جاندے اور انہا خیمیاں دیاں جیڑیاں رسیاں کھچ کے جنہ کلیاں دے نال بنیاں جاندیاں او کلیاں بھی سونے دیاں بنیاں ہوندیاں. اللہ اکبر. تجارت عرب دا مشہور پیشہ اس بی بی نے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی شہرت سنی. انہیں پیغام بھیجیا کہ جی میرا مال جاندا ہے شام دی منڈی وچ، اس دفعہ اے مال تسی لے کے جاؤ، اس دفعہ اے مال تسی لے کے جاؤ. رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مال لیا تے شام دی منڈی وچ چلے گئے. میر محمد دے بسنے والو اگر توجہ میرے وال رہے گی تے گل بڑی سمجھ آئے گی انشاءاللہ. اگے جیڑا جاندا سی مال لے کے او دی وری نفع ہونا ایک گنا. ہن جس وقت میرے آقا اس بی بی دا مال تجارت لے کے گئے شام دیاں منڈیاں دے اندر تے اس دفعہ اللہ نے جیڑا نفع ہے او 2 گنا عطا کیتا. اے میرے آقا دی دیانت صداقت امانت. سبحان اللہ سبحان اللہ. اس بی بی نے متاثر ہو کے شادی دا نکاح دا پیغام بھیجیا. جگاں دے پیر علیہ السلام فرماندے نے میں سلام مشورے دے بعد جواب دیاں گا. آقا دی عمر 25 سال، حضرت خدیجہ دی عمر 40 سال. سلام مشورے دے بعد نکاح ہو گیا. حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا اپنے کمرہ عروسی اندر موجود نے. جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. آقا فرماندے نے خدیجہ پتہ نہیں تیرا میرا نباہ ہووے یا نہ ہووے. سونیا اے گل کی میں کہہ دیتی جے میں تے تو آڈا ساتھ رب کو لو منگ منگ کے لے آئے. آقا فرماندے نے خدیجہ میں کدی مال و دولت نہ پیار نہیں کیتا تے تینوں اللہ نے اینی دولت عطا کیتی ہے جدا شمار ہی کوئی نہیں. تے پتہ نہیں تو منو او مال رب دے راہ وچ خرچ کرن دینی ہے کہ نہیں کرن دین دی. میر محمدیو گل سن والی جے ہن بیوی دا جواب. اللہ اللہ ماں بہنوں تو اڈے بھی گل لکھن والی آندیاں نے سونیا جتھے اپنا ناواں
तुहाडे नां ला दिता उथे माल किथे पिछे रह गया। सोनिया ए माल सारा मैं तुहाडे कदमां च रखनी आ। मैनू ते तुहाडी जात नालों दुनिया दी और कोई चीज प्यारी नहीं लगदी, चंगी नहीं लगदी। जे चाहो ते माल रख लवो, चाहो ते मक्के दे यतीमा मिसकीना विच तकसीम कर देवो। और बीवी होए ते एवें दी। अल्लाह अकबर। वेला एक होर आया, टाइम गुजरदा गया। मेरे आका अलैहि सलाम गारे हिरा विच ने, उच्ची बोलो गारे हिरा विच ने। जिबरील आया ते जिबरील आके आंदा इकरा या मुहम्मद, गोडे छड़ दियो, इकरा या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका फरमांदे ने मा आना बेकारीन, मा आना बेकारीन। जिबरील आंदा इकरा, आका फरमांदे ने मा आना बेकारीन। जिबरील आंदा पढ़, आका आंदे ने मैं पढ़िया। जिबरील आंदा पढ़, आका आंदे ने मैं पढ़िया नहीं। ते तीजी बारी जिबरील की करदा, इंज करके अपने बाजू खलार के ते आका नू अपने बाजुआं विच लैके ते घुट देंदा है, सीने नाल लांदा है ते मेरे आका ते कप कपी तारी हो जांदी है। रब दे हबीब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ए सारा माजरा ऐसे आलम दे अंदर घर आ गए। कप कपी तारी खौफ है ते आके आंदे ने जम्मेलूनी जम्मेलूनी जम्मेलूनी, मेरे ते कंबल पा दियो, कंबल पा दियो, मैनू सर्दी लगदी है पई। ते नाले सारी गल दसी ते हजरत खदीजा रजी अल्लाह ताला अन्हा अर्ज कर दिया ने, ए मेरे सिर दे ताज घबरान दी तुहानू लोड़ नहीं, परेशान होन दी लोड़ नहीं। तुसी यतीमां नाल प्यार करदे हो, तुसी मिसकीनां नाल मुहब्बत करदे हो, तुसी गरीबां नाल शफकत करदे हो, तुसी माड़ियां नाल चंगा सलूक करदे हो। ए मेरे आ सोनिया कल्ला वल्ला ला युहजी कल्ला हो अबदा। अल्लाह कदी तुहानू कलिया नहीं छड़ेगा। सोनिया ए ते रब वल्लों तुहानू नबूवतां मिल गईयां ने, रब वल्लों तुहाडे ते इनामात हो गए ने। परवाने हुण वेला नंगना शुरू हो गया ते गल याद रख लिया जे, आका अलैहि सलाम ने हजरत खदीजा रजी अल्लाह ताला अन्हा दी उम्र विच उन्हां दी मौजूदगी विच दूजा निकाह, उची बोलो, नहीं कीता। रब ने 4 बेटियां ते 2 मक्की जिंदगी अंदर एक तबका ऐसा जेड़ा आंदा नबी दी बेटी एक सी, 3 नबी दियां बेटियां ही नहीं सी। अस्तगफिरुल्लाह। मेरे आका दी कुल औलाद 4 बेटियां 3 बेटे, 2 मक्के पैदा होए। हजरत खदीजा दे बतन विचों कासिम अब्दुल्ला जिदा लकब तैयब ताहिर सी, और तीसरा मदीने जाके मारिया किप्तिया दे बतन विचों इब्राहिम पैदा होया। बेटे 3 ही फौत हो गए ते बेटियां 4 ही जवान हो गईयां। वेला गुजरदा गया।
حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا عمر کنی کو ہے 5 ساڑھے 5 سال 6 سال دے قریب عمر ہے تے اے اپنیاں سہیلیاں چے کھیل دیاں نے پہیاں تے جگان دے پی رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا ہوندے نے تے کی اللہ تو آنو بھی نصیب کر دے اور یارو جی نہیں جے کردہ مکے جاننو تے ہولی آمین کیوں آندے ہو اللہ مکے لے جا بیت اللہ دی زیارت نصیب فرما خدا دی قسم وہ کیسا منظر ہوئے گا میں ایک حدیث سے پڑھے ہے میں تے اپنی گناہ گار رکھا نا جگہ بھی تک کے آیا کہ بیت اللہ ایتھے رب دیاں 120 رحمتاں 24 گھنٹے وس دیاں رہندیاں نے کنج کر کے 60 رحمتاں طواف کرن والے آتے واہ میری ٹھنڈی قوم برف دیو گولیو 60 رحمتاں طواف کرن والے آتے 40 رحمتاں نفل پڑھن والے آتے 20 رحمتاں جیڑے انج بے کے بیت اللہ وال ویندے ہی رہندے نے اللہ سارے انو ہی لے جائے مدینے بھی لے جائے اوتھے موت دے دے میرے آقا آئے تے میرے آقا آکے نماز نیتی ہاتھ بننے کدے اگے بول دے جایا جے کدے اگے اللہ اگے تے میرے آقا پڑھ دینے الحمدللہ رب العالمین قرآن دی سمجھ ہوندی جے تے قرآن نہ پیار دا ثبوت دیا جے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین کا قرآن پہ پڑھ دینے امیر محمدیو دسو قرآن بھی سچا تے نبی دی زبان بھی سچی تے مکے والے آنو حل چل مچ گئی وہ کی بن لگا تے میرے آقا نماز پڑھ دے آقا میرے سجدے ویچ چلے جاندے نے تے سجدے ویچ پائے نے تے آقا پڑھ دے نے سبحان ربی العالی آنکھوں ہاں ذرا سبحان ربی العالی ابو جال اینڈ کمپنی بش کمپنی بیٹھے آندھے نے یارو آج محمد کلہ قابو آ گیا صلی اللہ علیہ وسلم کیڑا بندہ ہے جڑا فلاں محلے چ اونٹ ذبح ہویا اوجری اٹھا کے لے آئے اے سجدے پہ ہے تے اے دے اتے رکھ دیو اتبا اٹھیا اتبا اٹھیا وہ لوگ کون اتبا ابو لہب دا پتر انہیں لے آکے وہ گندی اوجری اونٹ دی میرے آقا سجدے چے پہنے تے کی پڑھ دینے پہ اوندہ جے
تے پھر پڑھو ہاں اچھی میرے آقا سجدے چے پے نے انہیں لیا کہ آ کندے آ گردن تے اتے رکھ دیتی وزن پہ گیا تے میرے آقا سر اٹھان دے نہیں میرے آقا پڑھی جاندے نے دل وچ گل آندی ہے اللہ تو وینے پیا میں تیری توحید بدلے اپنے تے گندیاں اوجریاں برداشت کر لیاں لیکن اللہ میں تیری پاکیزگی دا اعلان کرن تو باز نہیں آیا نہ مانگا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام سجدے وچ پے پڑھدے نے سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی کتے تو انہوں بھی ٹائم مل جائے تے تسی بھی پڑھ لیا کرو سبوہن قدوس رب الملائکۃ والروح میرے آقا پڑھ دے جا رہے نے اونٹ دی گندی اجری اتے ہوئے تے گل سن لو ادھروں مکے دا سب تو امیر ترین تاجر ایدہ نائے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کسی نے جا کے آکھیا ابو بکر اور تینوں نہیں پتا تیرے نبی دا کی حال ہویا ہے تیرا نبی بیت اللہ دے قریب سجدے دی حالت وچ پیا تے مکے والیاں اتے گندیاں اوجریاں سٹ دیتیاں نے تے جا اپنے نبی دی جان چھڑا ایمان صحابہ دا تو آڈے میرے طرح دا نہیں مولوی تقریر کر کے جائے تے پاویں راہ چ ڈاکو پھڑ لین وہ تو موبائل تے فون کرے یار ایتھے بندیاں پھڑ لیا آیا جے ذرا اگو جواب کی مولوی صاحب بھوت دے پھرو تانوں کون آندا سی ایڈی اوکھی آواز کرو یہ تے ساڈے عقیدے نے نا تے میرے صدیق نے اپنی دکان ویکھی نہیں شٹر سٹیا نہیں یعنی دروازہ بند کیتا نہیں تے میرا صدیق دوڑیا بیت اللہ وال دوڑیا اور یار ہووے تے انج دا ہووے وفادار ہووے تے انج دا ہووے ہم راز غم خار ہووے تے انج دا ہووے دوڑ دے آئے تے کی ویکھیا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ چھوٹا جیا قد دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی اتا حیات بیٹھے ہوندے تے عبداللہ کھلوتا ہوندہ تے تد بھی ساڑھے نالو چھوٹا نظر اینا دوڑ دے گئے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا اپنیاں سہیلیاں چے کھیڑ دیاں نے پہیاں تے جا کے آندے نے نی بیٹی ہے تینوں اپنے ابا جی دے حال دا نہیں پتا ظالمہ نے تیرے ابا جی تے گندیاں اوجریاں سٹ دیتیاں نے تے تیرے ابا جی سجدے چو سر نہیں چک دے حضرت فاطمہ اتھو دوڑیاں میر محمد دے بسنے والے آ میں تے کہا کرنا اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اینا بیٹیاں نالو اینا تیاں نو ماپیاں دا بہتا خیال ہوندا اے بیٹیاں ماپیاں دا زیادہ خیال کر دیاں نے ماپیاں دی زیادہ قدر کر دیاں نے اور کنج اے ویائی بھی جائے نکاح ہو جائے شادی ہو جائے پاویں 100 میل چلی جائے تے جے کتے ہنیری اٹھے جے کتے بارش آئے تے انہیں کی کرنا انہیں آکھنا اللہ اللہ میرے ماپیاں دی خیر ہوئے اللہ میرے ماپیاں دی
خیر ہووے اللہ میرے ماپیاں دی خیر ہووے انہاں تیاں بیٹیاں نہ پیار کریا کرو جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور دنیا دیو لوگو جدیاں 3 بیٹیاں ہون بولو کنیاں 3 بیٹیاں ہون اونا دی پرورش کردہ ہے اونا نو دینی تعلیم دیندہ ہے اونا نو دین دا سبق پڑھاندہ ہے دنیاوی تعلیم ہی وہ حاصل کر دیاں نے تے جدو جوان ہو جاندیاں نے دینی کرانا ویکھ کے اونا دی شادی کر دیندہ ہے تے میرے آقا فرماندے نے او بندہ قیامت والے دن انج کر کے میرے نال ہوئے گا سبحان اللہ سبحان اللہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اے دوڑ دیاں آئیاں مکے وال تے آکے ویکھیا کہ ابا جی دے کندیاں تے اینا گندی اجری رکھی ہے تے اٹھیا نہیں جاندہ پیا اینا کولو سیدے چو سر چکیا نہیں جاندہ پیا تے کی کر دیاں نے ذرا میرے وال تکی آجے اینج کر کے نکے نکے ہاتھ چوک دیاں نے کی دے اگے بولو بولو پھر آکھو اللہ آگے تے آندیاں کی نے اللہم احسہم عددا وقتلہم بددا ولا تبکی منہم احدا کلمات کہہ رہی نے میرے آقا چھیتی نہ سلام پھیر کے انج کر کے ہاتھ پھڑ دینے تے آقا فرمان دینے نی پیاری یہ بیٹی ہے انہا واسطے بد دعا نہ کر انہا واسطے بد دعا نہ کر کیوں اللہ تیاں بیٹیاں دے چکے ہاتھ کدی خالی نہیں موڑ دا تے ادھروں اے جڑے الفاظ نے اے ادا ہو چکے نے رب دی عرش تک پہنچ چکے نے تے ایک ویلا آیا بدر دے میدان وچ کوئی کتے جہنم رسید ہویا کوئی کتے قتل ہویا کوئی کتے قتل ہویا کوئی کتے قتل ہویا ویلا گزردہ گیا حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تے 30 جیڑیاں بیٹیاں زینب رقیہ ام کلثوم رضی اللہ عنہن آقا نو پیار ساریاں نالے مکے والیاں شیب ابی طالب چے بند کر دیتا 2.5 سال واسطے قید کر دیتا امیر محمد والیو دسو میرے نبی نے کدی کسے نو مندہ بولیا سی کدی کسے نو اوے آکھیا سی ایتھے تے حضرت انس آندے نے اللہ ذوالجلال دی قسم ہے میں 10 سال آقا دی خدمت وچ رہا تے میرے نبی نے 10 سال وچ کدی منو اوے انس کہہ کے بلایا ہی نہیں سی سبحان اللہ سبحان اللہ تے نبی نو قید کیوں کر دیتا گھر والیاں نو قید کیوں کر دیتا بائی کاٹ کیوں کر دیتا وجہ ایسی قولوا لا الہ اجے سارے نہیں بولے قولوا لا الہ الا اللہ ایدہ ترجمہ میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھک
پتھر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی، بنے سارے دشمن لہو دے پیاسے، پھڑو مارو مارو دہائی دہائی، قصور کیے اے ساڑے معبوداں دا بے ادب جمعیاں، اے ساڑے علاوان دا، اے ساڑے بزرگاں دا بے ادب جمعیاں، لئی پھر دا اکو خدا دی خدائی۔ میرے آقا علیہ السلام دا انہاں دے نزدیک اے جرم بائی کاٹ کر دیتا، نہ کھان واسطے نہ پین واسطے کوئی چیز اندر جان دین دینے۔ میں تے سیرت دیاں کتاباں چے پڑھے ہیں، ایک صحابی آندہ ہے، میں بھوک نال اینا نڈال ہویا، رات دا ٹائم ہے تے میں زمین تے ڈگ پیا، تے کوئی نرم جئی چیز میرے ہاتھ وچ آ گئی، بھوک دی شدت دی وجہ تو میں انہوں پھڑ کے کھا لیا، نہ مینوں او دے رنگ دا، نہ او دی بو دا، نہ او دے ذائقے دا مینوں پتہ ہی کوئی نہ لگا۔ تے یارو ذرا دھیان کرو، بیٹیاں والے ہو ذرا غور کرو، باپ بار گیا ہوئے تے شام نو جدو دے آن دی امید ہوئے تے باپ خالی ہاتھ آوے تے بیٹیاں دے دل تے کیڑی گل گزر دیئے، بیٹیاں تے آپس وچ بے کے گلاں کر دیاں نے، آج ابو آئے گا میری آ چیز لے کے آئے گا، میری آ چیز لے کے آئے گا، میرے واسطے آ کچھ لے کے آئے گا۔ میرے آقا باہروں آئے نے تے میرے آقا دے سر پاک جو خون پیا چل دائے تے زلفاں خون نہ لبریز ہویاں نے، تے میرے آقا کے بے جاندے نے، چار بیٹیاں سجے کھبے بے جاندیاں نے، اللہ جنہاں نو تیاں دیتیاں نی نیک بنا دے وی، اللہ جنہاں پہنا دے ویر نی نیک ویر عطا کر دے وی۔ تے گل سنو پروانیوں قرآن دیو ذرا، جدوں ویکھیا خون جاری ہے، میر محمد والیو دسو میرے نبی نے کسے نو مندہ بولیا، کسے نو برا آکھیا؟ میرا نبی کو گل کردہ سی لا الہ الا اللہ، لا الہ، ایک باری پھر کہو لا الہ۔ سر ویندیاں نے، سر چو خون جاری ہے، تے تو انو پتہ ہے اینا بیٹیاں کو لو ماپیاں دے صدمے برداشت نہیں ہوندے، آندیاں نے ابا جی پانی گرم کر کے لے آندہ، نالے زخم توندیاں نے، نالے زارو کتار روندیاں نے، آندیاں نے ابا جی تسی اینا نو مندہ تے نہیں آندے، ابا جی تسی اینا نو برا تے نہیں آندے، ابا جی تسی اینا دا برا تے نہیں سوچ دے، اے ابا جی اے جیڑا کم تسی اینا نو آندے ہو، ابا جی انج کریا کرو، اے توحید جیڑی ہے سانو سنا لیا کرو، اے جیڑا پیغام تسی اینا تک پچھاندے ہو سانو پچھا دیا کرو۔ تے میرے آقا فرماندے نے نی بیٹیو اللہ دی توحید بیان کرنا میریاں مجبوریاں بن گئیاں نے، میں انہیں دے تو پیچھے نہیں ہٹ سکدا، میں اے دے تو باز نہیں آ سکدا، ویلا گزر دا گیا، ٹائم ننگ دا گیا، میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا بیمار ہو گئیاں، آقا کول بیٹھے نے، آقا فرماندے نے خدیجہ کیوں پریشان ہے، اللہ صحتاں دے دوے گا،
اللہ تندرستیاں دے دے گا۔ آندیاں نے آقا اے بیماری ساڈی جدی پشتی لگی آ رہی ہے۔ سونیا تانوں نہیں پتا جدو اے بیماری اس کفیت تے پہنچ جائے مریض چند گھڑیاں دا مہمان ہوندا ہے تے آقا میں تواڈے نال زندگی دے بڑے دن رات ماہو سال گزارے نے۔ میرے آقا کول بیٹھے نے تے حضرت خدیجہ آندیاں نے اے اللہ دے رسول جی میں تے ہر وقت تہاڈی فرما برداری کیتی ہے، کتے پل وچ نہ جانے وچ جے کتے تہاڈی کوئی گستاخی ہو گئی ہوئی تے مینوں رب واسطے معاف کر دیا جے۔ تے میرے آقا فرماندے نے خدیجہ نی کیوں ایویں دیاں گلاں پیاں کرنی ہے، اللہ صحتاں عطا کر دے گا، اللہ صحتاں عطا کر دے گا۔ ویلا گزریا حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا رب نو پیاریاں ہو جاندیاں نے۔ تے گل سن لو پروانیوں قرآن دیو، میرے آقا غم زدہ رہن لگ پے۔ اس سال نو عام الحزن کیا جاندا ہے، غم والا سال ہے۔ تے سنو نا ذرا آقا میرے مکے نو چھڑ کے جدو مدینے چلے جاندے نے تے اللہ تانوں بھی مدینے لے جائے۔ جدو مدینے چلے جاندے نے میرے آقا دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا من دیو اہل بیت نو دیو جواب من دیو، جیڑا نہیں مندا وہ بے ایمان ہے، جیڑا حضرت علی نو نہیں مندا ہو ذرا بولے آجے، جیڑا حضرت علی نو نہیں مندا ہو، جیڑا حضرت فاطمہ نو نہیں مندا ہو، جیڑا حضرت حسن نو نہیں مندا ہو، جیڑا حضرت حسین نو نہیں مندا ہو، جیڑا حضرت فاطمہ نو نہیں مندا ہو، جیڑا زین العابدین نو نہیں مندا ہو، جیڑا ابو بکر نو نہیں مندا، جیڑا عمر نو نہیں مندا، ذرا سوچ کے آکھیا جے، جیڑا عثمان نو نہیں مندا، جیڑا امیر معاویہ نو نہیں مندا، تے جیڑا مومنہ دی ماں عائشہ نو نہیں مندا۔ اللہ اکبر۔ مدینے گئے، ایک دن میرے آقا گھر بیٹھے، حضرت ابو بکر تے حضرت عمر رضی اللہ عنہما آئے، رات دا ٹائم ہے، بولو رات دا ٹائم ہے، تے آ کے دروازے تے دستک دیتی، من دکل باب بوئے تے کون ہے؟ تے آندے نے لبیک و سعدیک یا رسول اللہ، انا ابو بکر و عمر، سونیا میں ابو بکر و عمر آیا۔ آقا فرماندے نے خیر نہ لائے ہو؟ سونیا کوئی ایک گھریلو گل کرن واسطے آئے۔ آقا فرماندے نے کی گل ہے؟ آقا بیٹی فاطمہ جوان ہو گئی ہے، او دے رشتے واسطے آئے۔ کون کون آیا بولو؟ جیڑا نہیں انہاں نو مندا او نہ بولے، جیڑا مندا او بولے۔ کون کون آیا؟ کادے واسطے آئے؟ کدے رشتے واسطے؟ میرے آقا فرماندے نے رشتے واسطے آئے ہو؟ نام یا رسول اللہ
صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے اچھا میں ذرا گھروں ہو کے آنا. میر محمدیو گل نوٹ کر لو. اسی آنے لو جی اسی اولاد واسطے کوئی بھڑا سوچ رہے ہیں, برا سوچ رہے ہیں, ساڈے ایویں چٹے ہو گئے نے, اساں ایویں عمر لگا چھٹی ہے. کل دی ذلت نالوں اج پیار نال نبی دی سنت تے عمل کر کے پوچھ لینا جائز ہے. اولاد جوان ہوئے انہوں پوچھنا چاہیے. اے اولاد دا حق ہے. جیڑا ماں باپ غضب کر چکے نے, جے نبی پوچھ سکتا ہے تے میں تو کون ہاں؟ اور ایمان نہ دسو جے ایک گل پوچھ لی جائے تے آپ پواڑے تے نہ پہل, روز اخبارات تے خبرات تے نہ چھپل. اللہ ساڑیاں تیاں پہنا نو نیک بنائی. آقا اندر گئے, جدو ٹرن لگے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آندے نے آقا میری ایک گل سنیا جے, جدو گل کرو نا تے نال اینا بھی آکھے آجے بیٹی ہے اس رشتے دی سفارش میرا یار غار والا ابو بکر لے کے آیا. اللہ اکبر. آقا اینا ضرور کیا جے کہ رشتہ یار غار والا لے کے آیا ہے تے عمر آندے نے سونیا نال میرے والو بھی آکے آجے عمر بھی نال آیا ہے. سبحان اللہ. آقا اندر گئے تے آقا پوچھ دینے بیٹیے تیری کی مرضی ہے؟ تے بیٹی آندی ہے ابا جی دعا کرو اللہ ساڑیاں تیاں نو بھی اے بولی بولن دی توفیق ہوئے. خدا دی قسم بیٹی ابا جی آکھے تے دل ویچ ٹھنڈ پہ جاندی ہے, سینہ ٹھر جاندہ ہے. آندیاں نے ابا جی جی میں تسی راضی ہو فاطمہ او میں راضی ہے. اللہ اکبر اللہ اکبر. تے میرے آقا علیہ السلام باہر نکلے تے آقا باپ بھی سن نا, باپ اگے تے گل نبی تے امتیاں دی سی, ہن گل باپ تے بیٹی دی. تے آقا فرماندے نے او آن والے ہو علی کول شادی واسطے پیسے ہے نے, آخر تھی دا گھر دا بھی تے خیال رکھنا نا. سونیا پریشان کیوں ہوا پیچھے عثمان جو بیٹھا ہے, اور میری قوم ستی آنکھو سبحان اللہ. سونیا رشتہ قبول تسی کرو پیسے عثمان لائے گا. پھر میں ایک گل کہاں عثمان نو گالیاں کٹن والے ہو, جے گالاں کٹنی ہے تے پہلا ساڑھے پیسے واپس کرو. کیوں مولانا؟ پیسے عثمان نے لائے کنج رات دا ٹائم, راتوں رات گئے جا کے دروازہ کھٹکھٹایا, علی مبارک ہوئی تو عثمان دا سانڈو بن گیا. تے گھر کوئی سامان ہے ہی؟ آندے نے اللہ ذوالجلال دی قسم ہے آ ایک پیالہ مٹی دا, ہائے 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 آ ایک پیالہ مٹی دا جدے وچ پانی پینا, آ تلوار جدے نال جنگ لڑنا, آ زرائے جیڑی پہننا وا اور چیز کوئی نہیں. تے فرماندے نے آ زرا سانو دے دے لے اسی ایدہ کچھ بندوبست کر کے اونے ہاں, اور یار ہون تے انج دے. اللہ اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں نازل فرما. راتوں رات جا کے دروازہ کھٹکھٹایا عثمان دا, من دکل باپ کون بوئے تے انا ابو بکر و عمر.
اور خیر نہ لائے ہو ویرو، عثمان تینوں مبارک ہوئے، علی تیرا ہم زلف بن گیا ہے، تیرا سانڈو بن گیا ہے۔ وہ آئے کدھر ہو؟ آندے نے شادی دا کوئی سامان تیار کرنا ہے تے پیسے کول نہیں، اس زرانو اینی قیمت وچ کوئی لیندا نہیں، کوئی 2 درہم دیندا ہے، کوئی 4 دیندا ہے، کوئی 5 دیندا ہے، تے سانو ہور نہیں کو نظر آیا۔ عثمان تیرا ہی دروازہ لبیا ہے کہ تو یہ دی قیمت زیادہ لائیں گا، تے اللہ ذوالجلال دی قسم ہے میرے عثمان فرماندے نے ابو بکر و عمر اس زرا دے لوہے دے کڑے گن دے جاؤ تے ہر کڑے دے بدلے سونے دے سکے بھی نال گن دے جاؤ۔ اللہ اکبر، 500 دے قریب درہم لے کے گئے ٹر پے نا، جدو زرا رکھ لئی درہم دے دیتے تے ابو بکر و عمر ٹر پے تے آواز دیتی او جان والے ہو ذرا ٹھہر جاؤ، میری گل سن جاؤ۔ واپس آئے تے آندے نے زرا دے دیتی جے، پیسے لے جے؟ ہاں جناب۔ تے آندے نے پیسے نال شادی کر لے آجے، زرا شادی دا تحفہ علی نو دے دیا جے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا علی 2-4 بندے لے کے آجے نکاح ہو جائے گا۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے 4-5 بندے نال لے مسجد نبوی وچ آ گئے۔ بولو کتھے؟ آج براتا کتھے ہوندیاں نے؟ شادی حال نہیں، بربادی حال وچ۔ آکھو گے مولوی جی ایک ہی گل کیتی جے، اور بغیرت پرا، بغیرت خامت، بغیرت کزن کھلو کے تعارف کرواندے نے، آ میرا فلاں لگدا ہے، آ میرا فلاں لگدا ہے، میرا اے دے نال آ رشتہ ہے، اے دے نال آ رشتہ ہے، آ میرا آ رشتہ ہے۔ یہ شادی نہیں ہو رہی، بربادی ہو رہی۔ اور ایمان نہ دسو میں غلط کہی یہ گل؟ اللہ تے زلزلے کی آنا۔ آج میرے نہ وعدہ کرو ایک بات دا کہ اللہ نے اولاد دیتی ہے تو انو بھی منو بھی، نکاح پڑھواؤ گے تے مسجد وچ پڑھاؤ گے۔ جیڑا جیڑا وعدہ کردا وہ ہاتھ کھڑا کرے، میں سارے تے پابندی نہیں لاندا کہ اپنیاں تیاں پتران دے نکاح مسجد وچ پڑھاؤ گے۔ اللہ قبول فرما لو۔ پروانے ہو سن لو ذرا، آکھیا برات آئی مسجد وچ، میرے آقا علیہ السلام آئے تے ویکھیا نہ ابو بکر نہ عمر۔ آقا فرماندے نے علی کدھر آیا ہے؟ سونیا نکاح واسطے۔ فرمایا تے شادی دے گواہ کتھے نہیں؟ اور شادی دے گواہ جب تک ابو بکر و عمر نہیں ہون گے انی دیر تک یہ نکاح ہو سکدا۔ ایک گواہ نبی نے نہیں بنائے، عرش والے رب نے بنائے نا۔ انہوں نے لے آندا گیا، نکاح ہو گیا۔ آقا علیہ السلام فرماندے نے اپنیاں بیویاں نو، گھر والیو میری بیٹی نو تیار کرو، اے دی رخصتی دا ٹائم ہو گیا ہے، اینو الوداع کرنا ہے، اے ہن اپنے گھر نے جانا ہے۔ اللہ اللہ تے جدو تیار کیتا بیویاں ساریاں اکٹھیاں نے تے کسے دی زبان چو گل نکلی،
کاش اج خدیجہ موجود ہوندی تے اپنی بیٹی نو اپنے ہتھاں نال ودیا کر دی. اینی گل کرن دی دیر سی چیخاں نکل گئیاں، آئین نکل گئیاں، سسکیاں نکل گئیاں تے میرے آقا علیہ السلام اگے ودے نے تے بیٹی نو سینے نہ لاندے نے. میر محمدیہ گل سن لئی ذرا، دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جائی. اللہ ذوالجلال دی قسم ہے انہاں تیاں بیٹیاں نو پال کے جوان کر کے کروں ٹورن دا ویلا بڑا مشکل ہوندا ہے. تے میرے آقا علیہ السلام رو پیندے نے. آقا فرماندے نے بیٹیے فاطمہ میری ایک گل یاد رکھی، ماں تے تیری فوت ہو گئی ہے، میں تینوں ماں والا پیار بھی دیاں گا باپ والا پیار بھی دیاں گا، پر بیٹیے ایک گل دا خیال رکھی، علی دیاں خدمتاں کر دی رہی، علی دیاں خدمتاں کر دی رہی تے نال میرے آقا فرماندے نے نی پیاری فاطمہ گل ایوے اللہ نے قانون ایسے بنا چھڑے نے جے تیاں کر رکھن والیاں چیزاں ہوندیاں اللہ ذوالجلال دی قسم ہے فاطمہ میں تینوں اپنے تو کدی جدا نہ کردا، کدی تینوں اپنے تو جدا نہ کردا. تے آقا فرماندے نے اے بیٹیے میں تینوں ماں والا باپ والا پیار دیواں گا. تے حضرت فاطمہ رضی اللہ تعالی یار انہاں دے والیوم بند کرو، گلے نو بڑا پیارا سپیکر دوسرا آواز سپیکر دی سیٹ کرو، پانی دیو تھوڑا. رضی اللہ تعالی عنہ آندیاں نے ابا جی باپ والا پیار تے مل سکتا ہے ماں والا، ذرا بولو ایمان نہ دسو ماں والا پیار پیو دے سکتا ہے؟ پاویں نبی یہ توہین والی گل نہیں، ماں والا پیار باپ دے سکدا؟ آندیاں نے ابا جی ماواں والا پیار تے ماواں ہی دے سکدیاں نے. تے بابا جی گل بڑی پیاری کر گئے جیڑی سونے دے پانی نہ لکھن والی. ایتھے ایک میرا بھائی اسحاق بیٹھا سی ہے جڑا ساتھی مینوں لے کے آئے نے، دس رہے سن کہ 4-5 دن ہوئے نے میری والدہ محترمہ کہہ رہی سن کہ پتر حافظ صاحب آن گے، انہوں نے کیا جی حج بیت اللہ تے تقریر کرن، وہ تقریر بڑی زیادہ سن دے سن. انہاں مینوں دسیا ہے کہ آج تو 4-5 دن پہلے اور رب نو پیاریاں ہو گئیاں نے. انا للہ و انا الیہ راجعون. اللہ مرحومانو جنت الفردوس سے اعلیٰ مقام نصیب فرما، امین تے کہہ دیو. اللہ جنت و درجات بلند فرما. تے بیٹی کی آندی ہے ابا جی جیڑا ماں والا پیار ہے وہ ماں ہی دے سکتی ہے. تے بابا جی ترجمانی کر گئے فرماندے نے چڑکی نائی یتیم کسے نو مر گئی جدی مائی، چڑکی نائی یتیم کسے نو مر گئی جدی مائی، مولا باجی یتیماں تائی آس امید نہ کائی، ماما والے ماما دے ول، ماما والے ماما دے ول، سو فریاد لے
پر رو کر مویاں ماوا والے آپ ہی چپ کر جو آول ماوا والے نیر خوشی تھی وانگ بغیچے پل دے یتیمہ تائیں آس خدا دی آج میں نے رخ جنگل دے النے کانے کو جے تائیں النے کانے کو جے تائیں سینے لاوے مائی ماں باجے صورت کسے نال نسینے لائی ماں والے نیر خوشی تھی وانگ بغیچے پل دے یتیمہ تائیں آس خدا دی جی میں نے رخ جنگل دے پروانیوں قرآن دیو ویلا گزر دا گیا ٹیم ننگ دا گیا ماہ سال بیت دے گئے ایک دن دا وقت ہے جگان دے پی رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا اپنی بیٹی دے کر گئے جا کے دستک دیتی اس تو پتا اے لگا کہ کردہ سربراہ بھی کار آئے تے دروازے تے دستک دے کے آئے عمل کرو گے عمل کرو گے اللہ قبول فرمائے آقا میرے آئے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے اونٹ دی کھال دا لباس پایا تے او دیتے بھی کئی جگہ تے ٹانکے لگے نے چولی ویچ حسن نو پایا تے چاڑو پہیاں پھیر دیاں نے تے زبان تے قرآن دیاں آیتاں جاری نے ساڑیاں ماما پہنا بھی تے لوری دین دیاں انہیں نا جی میں دیئے نا لوری دینی ہے اوہ پھر پتر بھی اوہ دی پیدا ہونے تے جے ماں فاطمہ ہوئے لوری دین والی فاطمہ ہوئے تے بیٹے حسن و حسین پیدا ہوں دے سبحان اللہ میرے آقا علیہ السلام بہ گئے پوچھیا بیٹی کی حال ہے تے آندیاں نے الحمدللہ اللہ دا بڑائی شکر ہے اللہ دا بڑائی شکر ہے اللہ دا بڑا کرم ہے رب دا بڑا احسان ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ ایک یہودی دے باغ دی گوڈی کرنے واسطے کم ملیا تے گوڈی کر کے آئے تے 2 سیر جو ملے لے کے آئے تے اینا دا آٹا بنایا رمضان المبارک دا مہینہ 3 روٹیاں پکیاں اینی دیر نو باروں ایک صدا لگاندہ اور میں یتیمہ منو پوکھ لگی ہے روٹیوں نو دے دیتی دوجا آیا آندہ میں مسکینہ منو پوکھ لگی ہے روٹیوں نو دے دیتی تیجا آیا او آندہ میں قیدی غلامہ منو پوکھ لگی ہے منو روٹی دے دیو تیسری روٹی انہوں دے دیتی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا پوچھ دیاں نے میرے سر دے تاج تسی روزہ کیویں افطار کرو گے فرماندے نے فاطمہ اسی پانی نہ روزہ افطار کر لواں گے رب سانو اے دا اجر و ثواب عطا کر دے وے گا اللہ اکبر اب ایکھو
बाबा जी आंदे ने करन यहूदां गया मजदूरी। कौन? हजरत अली। इस घर तो उच्चा भी को घर है? कर यहूदा गे करन गया मजदूरी, जिस दिशान उचेरी। कर यहूदा गया मजदूरी, करन गया अली। कौन उसनू देवे ताना, कौन करे वडियाई। हजरत अलीजुल मुर्तजा रजी अल्लाह तआला अन्हु, एक दिन दा वक्त है, दिन भी गुजरिया, रात पै जाती है। हजरत फातिमा तु ज़हरा रजी अल्लाह तआला अन्हा बीमार हो जांदियां ने, बुखार हो जाता है। सारी रात बुखार विच मुब्तला रहियां। हजरत अली तीमारदारी करते रहे, बीमार पुरसी करते रहे। फजर दा टाइम होया, हजरत अली नमाज पढ़ने वास्ते मस्जिद विच चले जाते ने। ते जदों मस्जिद विच गए, नमाज पढ़ के वापस आउंदे ने। हजरत फातिमा तु ज़हरा रजी अल्लाह तआला अन्हा की वेखिया? चक्की पी रही ने। सारे बोलो की? चक्की पी रही ने हाथ नाल। हजरत अलीजुल मुर्तजा रजी अल्लाह तआला अन्हु आंदे ने, फातिमा सारी रात तू बीमार रही है, ते थोड़ी देर आराम कर लेंदी, चक्की बाद च पी लेंदी। ते आंदे ने औलाद दी तरबियत चंगी कीती होवे ते जवाब भी। सारे नहीं बोले जवाब भी। बारला महला जे नहीं बोलिया जवाब भी। सारे बोलो जवाब भी चंगा मिलता। पर असी की करने आ? जेड़ा बाल सोहना उन्नू स्कूले, जेड़ा माड़ा उन्नू मसीते। कारी हरी मुंह भी आप ही धो लैणगे। ते जिन्हें स्कूले जाना, कोई ओदा बस्ता, कोई ओदियां किताबां, कोई ओदा शार्पनर, कोई ओदी रबट, कोई ओदी पेंसिल, कोई ओदी स्लेट, कोई ओदी तख्ती। ये चौधरी स्कूले चला, जदों वापस आउंदा रोटी ना पक्की होवे, बुए चो आके मामा, पता नहीं मां नू आख्या सू कि मां दे भरा नू आख्या। सोचने वाली गल है। मामा मां नू आंदा कि मामे नू आंदा। जिवें दी तरबियत बोली भी उवें। मामा रोटी आंदी है, पुत्र अजे रोटी नहीं पक्की। बस्ता ओ नुकरे किताबा, ओ नुकरे जुत्ती, उधर गई स्लेट, उधर गई कापियां, उधर गई 5-7 तबरले सुनाए ना। जदों उधरों असर दा टाइम हो गया ते माई भी ना कौली च चीनी पा के ले आउंदी मसीत। मौलवी साहब, हाफिज साहब जरा दम करे जे मुंडा बोलियां बड़ियां उतरियां बोलदा है। ते जिवें दियां पढ़ाणियां नहीं उवें दी बोलनी। ऐस किताब दे उतारन वाले दी कसम है, जेड़ा मस्जिद वाल आउंदा आ पढ़ना आउंदा की एदा नाम ही डर के ले आ जे, तुहानू को फड़ के लै चला भला। जेड़ा आ पढ़ना आउंदा की? सारे बोलो। अजे सारे नहीं बोले। कुरान पढ़ना आउंदा ते मेरे आका फरमांदे ने, जदों एक घरों निकलदा एदे निके निके पैरां थल्ले नूरानी फरिश्ते अपने पर बिछांदे ने। ये आके बहिंदा फट्टी दे, कारी साहब पढ़ांदे ने, और तू एदे मां बाप
تو زندہ ہے، یہ بچہ نکا جہا اجے بالغ بھی نہیں ہویا تے نماز یاد کر لیندا ہے تے کی آندا ہے او سکول والا آندا ہے ایسی تیسی کر دوں گا، اگر روٹی نہ ملی، وقت پر میرا یونیفارم پریس نہ ہوا، کتابیں نہ ملی، فیس نہ ملی، بائیکاٹ کر دوں گا، سکول نہیں جاؤں گا۔ یہ نکاح ہوتا ہے مشرف بنیا پھر تے او جڑا دوجا او آ کے آندا ربی جعلنی مقیم الصلاۃ، آندی جے سارے نو آندی ہے، پھر مینوں نہیں آندی آندی جے تے ذرا آواز آئے ہاں تہاڈی، رب جعلنی مقیم الصلاۃ، آکھو سبحان اللہ، بھول گئے ہو نا اپنی گل، میں دعا کر دے نہیں جے، رب جعلنی مقیم الصلاۃ، اے پڑھدا تے فرشتے آمین آندے، تو آنا ماڑا جہا یہ مسیتے کر لو، مسیتڑ بنانا ہے تے خدا دی قسم ہے تیرے کالجہ والےاں کولوں نہیں مشرف ڈردا، اینا ممبروں محراب والیاں کولوں ڈردا ہے تے لینا بھی اینا ہی انشاءاللہ۔ میں کدی ڈر کے نہیں آکھیا انہاں مولویاں چوں نہیں، سر تو دا لتاں تریک دیاں، کدی آر دیاں کدی پار دیاں، جے کوئی ہے لکھن والا لکھے، مشرف تیرا بیڑا غرق ہون والا ہے۔ ممبر رسول تے بیٹھا، قرآن میرے ہاتھ وچے، میری کیسٹوں موجود ہے 1988 دی ملتان دی، اوتھے میں گل کہی سی دوران تقریر، اپنے رب نو پکار کے کہی سی اللہ انہیں ساڑے قائدین شہید کیتے نے، تے میں کیا ہن بس کر، بڑی مارشاللہ لائی رکھی یا تینوں موت آنی ہے نہ زمین تے نہ آسمان تے، جدو جہاز پھٹیا پھر موت کتھے آئی، جہاز 20 سال ہو چکے نے، آج بھی وہ کیسٹ موجود ہے۔ مشرف میں رب دی ذات تے بھروسہ کر کے کہنا، تو جنی مرضی دشمنی اسلام نہ کر لے، تیرا بھی بیڑا غرق ہو کے رہے گا اور تیرے بش دا ستیہ ناس ہو کے رہے گا۔ وہ دی اینک لب گئی سی، تیرے پرزے بھی نہیں لبنے انشاءاللہ۔ نعرہ تکبیر، شان صحابہ، شان مصطفیٰ، حرمت رسول پر، حرمت رسول پر نہیں، بھائی میرا جیڑا وعدہ سی وہ پورا ہو گیا ہے کہ جدو مولانا منظور صاحب تشریف لے آن ادو میں اپنی تقریر ختم کر دیاں گا۔ الحمدللہ وہ تشریف لے آئے نے، میں اپنے الفاظ نو ایتھے ہی اکتفا کردہ ختم کرنا۔ یار زندہ صحبت باقی، اللہ
मैनू ते तुहानू अपने कुरान नबी दे फरमान ते अमल दी तौफीक अता फरमाए। वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। ए मजमून अजे मैं शुरू कर रहा सा, इंशाअल्लाह को महीने डेढ़ दो बाद एक खुला ए नहीं मौलवियां दी मंडी ला लवो, फिर मेरे को 2 2.5 3 घंटे इस मजमून ते तकरीर करवा लिया जी इंशाअल्लाह। वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अद्धा घंटा हो नहीं बस।